میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس جس وقت وہ بیعت کر رہے سن تواڈی نیچے درخت تھے وَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ بس جان لیا جو کچھ انہاں دے دلاں وچ سی فَأَنزَلَ
انزل السکینۃ علیہم پس اتاریا چین انہاں تے وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اور پہنچائی انہاں نوں فتح نزدیک دی۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی کی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تو ساڈی پنجابی زبان دے اندر تو ساڈے گوشت گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دیپ و رحمت کتاب دا 26واں سپارہ، سپارے دا رکوع 11واں، سورت دا نام سورہ فتح، سورت دا رکوع 3۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت اپنی طبیعت کی نکاحت اور مسلسل سفر کی تھکاوٹ کی وجہ تو کسی تمہید تفصیل اور تطویل کی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس دے کہ اس مقام ذی شان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، حسب عادت یہ ضروری بات تو سارے گوشت گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک تو سانوں اس مقام تے تشریف آوری دی توفیق نصیب ہوئے، اللہ دے اس مقدس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے، اس وقت تک جا کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہماتن اور سراپا گوش بن کے کلام رحمان سننا، دل دے دریجے سینے دے قوار کھول کے اج رات رب لکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ دا فرمان سننا۔ بار بار اٹھنا بیٹھنا، نشست و برخاست، بے توجہی، بے التفاتی اور ٹیپ ریکارڈاں والیاں دا گڑبڑ کرنا، چھیڑ چھاڑ کرنا اور ایس پاسوں آوازاں آنیاں، انتہائی بے مزگی، انتہائی بے لطفی پیدا کی جا رہی ہے۔ میری طبیعت تو تسی واقف ہو، میں قطعاً اس کی اجازت نہیں دیواں گا، جتھے جتھے جگہ ملتی ہے بیٹھ جاؤ، جگہ تانگے اجتماع زیادہ۔ اللہ میری حاضری تے تواڈے ساریاں دی تشریف آوری نو اج قبول فرما۔ آمین آمین۔ دو باتاں دا خاص خیال رکھیا کرو میری تقریر دے اندر کہ میں کوشش کراں گا کہ کثرت نال قرآن پڑھا، قرآن سن کے بہار آ جانی چاہیے اس چمنستان دے اندر، کتاب و سنت دے اس گلستان دے اندر بہار آ جائے، تواڈے دل کھل کھلا جا اور سبحان اللہ دا نغمہ الاپیا جائے۔ مینوں پتہ لگے گا کہ تسی سارے جاگدے ہو،
میں میانی صاحب کے قبرستان چ واز نہیں کرتا تے تانوں فائدہ یہ پہنچے گا کہ جنی دفعہ سبحان اللہ جو کہو گے اونے جنت میں تواڈے واسطے بوٹے لگ کے جان. سبحان اللہ. نمبر 2 بار بار میری زبان تے میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے گا محمد صلی اللہ علیہ وسلم. تو شاید حدیثوں گج وج کے تے پیار محبت نال کہنا ہے صلی اللہ علیہ وسلم. میرا عقیدہ نوٹ کر لو، گھر گھر میرا پیغام پہنچا دیو، بستی بستی نگری نگری گلی گلی کوچا کوچا میرا یہ بیان تے اعلان پہنچا دیو کہ جیڑا درود پاک دا منکر ہے وہ بے ایمان ہے. بولو او بے ایمان. جیڑا نہ بولے وہ بھی وہی کچھ ہے. جیڑا درود دا منکر ہے وہ تے جیڑا منکر نہیں اونج سن کے پڑھدا نہیں وہ لعنتی ہے. اللہ سارے مجمع نو اج رحمتی بنائی لعنتی نہ بنائی. ساڈے بابا جی فرماتے نے اللہ انہاں دی قبر منور فرمایا. فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے کی آندے نے اور درود نہ پڑھنے والیا رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے. جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے. تے مولا فرماندے نام نبی دا سن کر مومن. اے جڑے سارے آئے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون. دھیان کی نے اللہ بخشے جنت تینو. آمین کہہ دیں. اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی. محمد صلی اللہ علیہ وسلم. اللہ الرحمن دے مقدس کلام وچوں جو مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے ایتھے بار بار نہ ہلو گڑبڑ ہوندی ہے. اس مقام ذیشان دے اندر اللہ الرحمن نے امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان سارا آقا علیہ السلام دے سچے پکے غلامہ آمنہ دے لال علیہ السلام دے فداکارہ دے مناقب
انہاں دے فضائل، انہاں دے محاسن، انہاں دے مراتب، انہاں دے درجات اور انہاں دے ارتفاع مقام تے ارتفاع مرتبت کا تذکرہ فرمایا۔ اس مقام ذی شان دے نازل ہون دا پس منظر توجہ بٹھا دیو، تہے منظر بہ جا، اور پیش منظر ہے کہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اب صاحب 6 ہجری دے اندر ایک خواب آیا جی۔ خواب کی آیا کہ میرے ساتھی میرے صحابہ میرے نال نے تے میں مکے پہنچیا، بیت اللہ دیاں پھیریاں پا رہے ہیں، رج رج کے زمزم پی رہے ہیں، صحیح بین الصفا والمروہ کر رہے ہیں، تے بیت اللہ دیاں زیارتاں کر کر کے اکھاں ٹھار رہے ہیں۔ ایک خواب آیا تے میرے پیر و مرشد علیہ السلام نے دن چڑھیا، نماز پڑھائی تے اپنے پروانیاں دے سامنے ایک خواب بیان فرمایا۔ او میرے آقا علیہ السلام دے صحابہ رضی اللہ عنہم اجمعین جنہاں نو ایک مدید تے طویل عرصہ گزر گیا ہے، بیت اللہ دی زیارت تو تڑپ رہے نے، جدوں انہاں اپنے آقا علیہ السلام دی زبان پاک وچوں ایک خواب سنیا تے انہاں دا شوق زیارت بڑھیا، اشتیاق بڑھیا، اس واسطے بھی بڑھیا کہ انہاں نو یقین کامل اور تیقن تام سی کہ مصطفیٰ علیہ السلام دا خواب سچائی ہے، نبی دا خواب رب دی وحی ہویا کرتا ہے۔ اسی ہن بیت اللہ جا کے رواں گے، زمزم دا پانی پی کے رواں گے، مکے وچ داخل ہو کے رواں گے، انہاں نو اس بات دا پختہ یقین سی، اور میرا یہ اعلان جے کہ ہر پیغمبر دا ہر خواب سچا ہوندا، اور بولو نبی دا خواب سچے نبی دا خواب سچا ہوندا، تے جیڑا جھوٹا نبی ہوئے او دا خواب نری بکواس ہوندا۔ مرزے ہوری آندے نے میں ستا سا تے ویکھیا میں رابی بن گیا، لے اندازہ کر لو۔ پھر ایک دن ستا سا میں مریم بن گیا، پھر ایک دن سو پہ آ کے تے آندا میں عیسائی بن گیا۔ آویخ میں تینوں اج خواب سناواں، میرا دل کردا ہے کہ میں قرآن دی بوندا باندی کراں، قرآن دا می پاواں، تاکہ جڑے اہل ایمان آئے ہو، اہل حدیث آئے ہو، اہل حق آئے ہو، اہل دیانت آئے ہو، اہل امانت آئے ہو، اہل انصاف دی دنیا، اہل توحید دا اجتماع ہے، تواڈے دلاں دی زمین شراب بھی ہو جائے تے قرآن دی بارش نال شاداب بھی ہو جائے۔ سبحان سبحان اللہ انہاں دے سارے دے سینے منور فرما، اور قرآن دیاں سے آواریاں دا انہاں دے قدیاں دے اندر میرے اللہ روشنی فرما۔ اور سن لے ذرا ایک نبی دا خواب، میں 3 خواب بیان کر لگا تیناں نبیاں تے ویکھیا جے کیویں سچے ہو رہے۔ صدقے جاواں قرآن میں تیر تو لکھ ورا قربان جاواں۔ طالب علموں میری تقریر دھیان نہ نوٹ کریا کرو، اور یہی وجہ ہے کہ قاموں کی خطبہ جمعہ کے اندر جتنا بڑا اجتماع طلباء دا ہوندا ہے، شاید ملک دے کسے خطیب دے پیچھے نہ ہوندا،
میں بڑی محنت نہ انہاں واسطے ایک مضمون بنا کے ہر جمعے چ لے آنا تاکہ طلباء کی ٹریننگ ہو جائے، تربیت ہو جائے۔ اب سنو، سپارہ 12واں نکل آیا، سورت دا نام سورہ یوسف۔ ایک نبی نو خواب آن لگا تے کی آندے نے قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ سبحان اے ابا جی میں خواب تکیا 11 ستارے، ایک سورج تے ایک چن، اے 13 چیزاں مینوں سجدہ کر رہیاں نے۔ میں اس ستیاں چیز دیکھیے میرے برادر، باپ بھی رب دا نبی ہے، فوراً تعبیر سمجھ وچ آ جاندی ہے تے کہندا یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میرے بیٹے، اس خواب نو اپنے پراواں دے سامنے بیان نہ کری، جو ہویا سو ہویا۔ ایک ویلا آیا میرے یوسف کے نانی علیہ السلام پراواں نے اعتماد دلوا کے اٹھایا، جا کے کھوہ وچ سٹیا، کھوہ چو نکلے کھوٹیاں درماں دے وکدے وکدے عزیز مصر دے گھر پہنچے۔ اٹھے حالات دا ہیر پھیر ہویا، جیل تے چلے گئے، جیل چو نکلے تے میرے خدا نے تخت نشینیاں عطا کر دتیاں۔ سبحان اللہ۔ تے ایک ویلا پھر آیا، میاں کنان دے اندر قید سالیاں پہ گئیاں، اے اپنے ویر نو کھوچ سٹن والے کشکولے گدائی لے کے اتھے جاندے نے تے جا کے واسطے پاندے نے، اے عزیز مصر اسی بھکھے پیاسے آئے ہاں، ساڈے تے کوئی صدقہ کر دے۔ میاں صدقہ ہویا، اگلے پھرے بنیامین کسے طریقے نہ اتھے پہنچے، پھر کسے وجہ تو اتھے ہی رہ گئے۔ پھر ماں باپ نو بھی بلا لیا، او جیڑا خواب اج تو 40 سال پہلے یا 80 سال پہلے آیا ہے، میرے رب نے کئی سال گزرن دے بعد اج سچا کر کے وکھا دیتا۔ سبحان اللہ، سبحان اس خواب نو شرمندہ تعبیر بنا دیتا۔ ایک 11 ویر، ایک ماں تے ایک باپ سارے سجدے چ ڈگے نے تے میرے یوسف کے نامی علیہ السلام دا خواب سچا ہو جاندا ہے کہ میں کی وینا انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ کیویں خواب سچا ہویا، میرے اللہ فرماندے نے وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا وَقَالَ يَا أَبَتِ هَذَا تَأْوِيلُ رُؤْيَايَ مِن قَبْلُ قَدْ جَعَلَهَا رَبِّي حَقًّا
وقد آذنبی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے برادر اجے نہیں سمجھ آئی تے ایک اور نبی دا خواب سن لے۔ اسپارہ 23واں نکل آیا، سورت دانا سورہ صافات۔ اللہ فرماندے نے ایک نبی چیخا چو نکلدا ہے تے پھر ایک نعرہ مستانہ بلند کردا ہے تے آندا ہے وقال انی ذاہب الی ربی سیہدین۔ سبحان اللہ۔ رب هب لي من الصالحين رب هب لي من الصالحين فبشرناه بغلام عليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أتبعك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ سبحان اللہ سبحان۔ چیخا چو نکلے تے پھر کہندے نے میں ماپے بھی چھڈے برادری بھی چھڈی میں قبیلہ قوم بھی چھڈی میں اپنا کاروبار بھی چھڈیا اپنا وطن بھی چھڈیا کیا دے واسطے چھڈیا انی ذاہب الی ربی سیہدین۔ سبحان رب دی توحید خدا دی رضا واسطے اللہ دی خوشنودی تے حصول واسطے میں ماپے چھڈے گھر-بار چھڈیا وطن چھڈیا اللہ ول جا رہا نکلے نے اتھوں میرے برادر نکلتے نکلے بابل وچوں حران پہنچے نے اوتھے جدوں گئے تے چاچے نے اپنی بیٹی دا رشتہ دے دیتا مائی سارا رضی اللہ تعالیٰ نہ نکاح چا گئیاں اتھوں ہجرت کرتے نے اگے جاندے جاندے مصر آ گیا اوتھے ایک عجیب و غریب تے بڑا خوفناک واقعہ پیش آیا او کرامات نے ویکھیاں بادشاہ نے تے میاں انہاں دی عظمت تو متاثر ہو کے تے اونے اپنی بیٹی دا رشتہ دے دیتا مائی ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نکاح وچ آ گئیاں۔ ہن ذرا میرے ول غور فرمانا ایتھوں نکلدے نے تے فلسطین چا کے آباد ہو جاندے نے میرے پیغمبر ابراہیم علیہ السلام دیاں بیویاں دو نے عمر 96 سال ہے بڑھاپے نو پہنچے ہوئے نے اولاد کوئی نہیں سارے بولو اولاد نبی دی اولاد کوئی نہیں اور میاں اس عمر تک نبی نے اولاد دا مٹھا میوہ نہیں چاہ کے ویکھیا ہن عرضاں کردے نے انج کر کے چولیاں پھیلاندے نے اے میرے ربا بڑھاپے نو پہنچ گیا بیویاں دو نے اولاد کوئی نہیں رب ہب لی من الصالحین۔ ہائے قرآن میں تیرے تو قربان جاواں ہائے قرآن میں تیری شان تو سارے جہان نو کھول کماواں اے نبی
جناب خلیل الرحمان علیہ السلام رب دا کنڈا کھڑکاندے نے، رب دے دروازے تے دستکاندے رہنے، اے اللہ میں تیرا خلیل بھی مال کو مختار نہیں، میں بھی مشکل کشا تے حاجت روا نہیں۔ اور سن لے خلیل اللہ کول بھی اولاد دے خزانے تے ڈیپو نہیں، اللہ دے نبیاں دے کول بھی اولاد دیاں ایجنسیاں نہیں۔ مینو اس کتاب دے اتارن والے دی قسم ہے، اگر رب دے پاک کسے کول اولاد دا خزانہ ہوندا تے پھر نبیاں دے کول ہوندا، او جے خلیل اللہ دے کول نہیں تے گھوڑے شاہ دے کول بھی گج کے بولو، جے خلیل اللہ دے کول نہیں تے اس لسوڑی شاہ دے کول بھی، اور گج کے شیرا بول جے خلیل اللہ دے کول اولاد دا خزانہ نہیں تے اس نانگے شاہ دے کول بھی۔ دیکھ لے رب دے دروازے تے آ کے آرزویں کر رہنے، رب حبلی من الصالحین، پھر آخو سبحان، نالے آمین بھی کہہ دے۔ رب حب اللہ سارے مجمع جڑے بے اولاد نے، رب حبلی من الصالحین، اللہ مینوں پتر دے دے، دعا نکلی ہے مستجاب ہو گئی ہے، پتر دے دیتا ہے۔ مائی حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود ہری بری ہو گئی تے اللہ فرماندے نے اجے امتحان تیرے ختم نہیں ہوئے، اجے تیریاں آزمائشاں ختم نہیں ہوئیاں، تیریاں ابتلاواں ختم نہیں ہوئیاں، اے میرے خلیل ایس اپنی محبوب بیوی تے ایس اپنے محبوب لخت جگر نو اٹھا لینا تے 1200-1300 میل تے جا کے سنسان جگہ جتھے نہ کوئی انسان تے نہ کوئی حیوان اور لکھوں تک میدان ہے، اٹھے جا کے اتار کے آ جا۔ جناب خلیل اللہ علیہ السلام اٹھے جاندے نے، اور جتھے حاجی اج زمزم دا چشمہ ہے اٹھے جا کے پتر تے بیوی نو اتار دے نے تے انہاں دے حوالے ایک مشکیزہ پانی دا کردے نے تے اینیاں کو کھجوراں کردے نے تے تر پیندے نے۔ انجی رب دا حکم ہے، اجازت نہیں کہ مڑ کے ویکھی، تر پیندے نے تے مائی حاجرہ رضی اللہ تعالی عنہ پیچھے پیچھے یا خلیلہ تے میرے سر دے آسائیاں کتھے تر چلے ہو، سانو چھڑ کے ساڈا قصور کیے، اے سنسان تے میدان دے اندر سانو دوواں نو چھڑ کے تر چلے ہو، ساڈا جرم کیے، ساڈی خطا کیے تے کہندے نے اے حاجرہ کوئی جرم نہیں، کوئی خطا نہیں، منو تے عرشاں والے دا حکم ہی انجے، اے پھر کتے حوالے کر کے چلے ہو، اے میں خدا دے حوالے کر کے چلے آواں۔ اماں جی دا صبر ویکھ لے تے اماں جی دا ایمان پختہ ویکھ لے، فرماندیاں نے اے میرے اسماعیل دے آپو اگر اونے حکم کیتا ہے تے او دے حوالے کر رہے ہو تے جاؤ نہ پھر تانوں وی خدا دیاں سپرداں، اذ لا یضیعن اللہ ابدا، جے او دے حوالے سانو کر دیتا جے تے عرشاں والا حاجرہ نو تے او دے پتر نو کدی بھی ضائع نہیں کرے گا، اللہ کدی بھی سانو برباد نہیں کرے گا۔ میاں چلے جاندے نے، وقت گزردا جاندا ہے، میرا اسماعیل پجن نٹھن لگ پیندا ہے، پجن نٹھن لگ پے تے اس باپ نو ایک خواب آیا۔ کی آیا؟ اس باپ نبی نے ایک خواب آیا، سن قرآن ذرا، فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ
ستجدنی انشاءاللہ من الصابرین۔ اے میرے بیٹے میں خواب ویکھیا، بولو کی ویکھیا؟ خواب ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا وا، فانظر ماذا ترى، دس تیری کی مرضی، تیرا کی خیال ہے؟ تے بیٹا گو سن کے اے نہیں آندا ابا جی خواب آیا ہے، اے دی کیڑی گل ہے؟ بیٹا بھی یہ ایمان رکھدا ہے کہ میرے باپ نبی دا خواب عام خواب نہیں، رب دی وحی ہے۔ سبحان اللہ۔ تے کہندا ہے ابا جی اے میرے ابو جی تسی انج کرو، افعل ما تؤمر یا ابت افعل ما تؤمر، ابا جی جو تانوں حکم ہویا رب والوں، جو وحی ہوئی ہے رب والوں او کر گزرو۔ اے نہیں آکھیا جو خواب آیا ہے او کر گزرو، افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ اے ابا جی قربانی دین تو پہلے بھی صبر کرانگا، ستجدنی انشاءاللہ من الصابرین۔ نبیاں دی سنت طریقہ ہے کہ قربانیاں دین دے ویلے ازمائشاں وچ پے کے ابتلاواں وچ پے کے او جزا فضا نہیں کردے، سینہ کوپیاں نہیں کردے، اپنے گریبان چاک نہیں کردے، وین نہیں پاندے، بے سکیپی تے بے صبری دا شکار نہیں ہوندے۔ ستجدنی انشاءاللہ من الصابرین۔ سبحان اللہ۔ ابا جی اس ابتلا تے قربانی وچ میں صبر کرانگا۔ پتہ لگا کہ اے جڑا خواب نبی نو آیا، نبی نے پوری کوشش کیتی ہے کہ میں اے نو شرمندہ تعبیر بناواں۔ میرے خلیل نے پتر نو لٹایا، ذبح کر رہے نے، چھری کٹ دی نہیں، اے چھری تینوں تیز کیتا، کٹ دی کیوں نہیں؟ اور زبان حال نہ دی ہے، اے ابراہیم تیری مننا کرشاں والے دی مننا، اے انہیں تے حکم دیتا ہے، فرمایا تینوں تے حکم دیتا سو ذبح کرندا، تے مینوں آکھیا سننا گلا کٹی میرے اسماعیل دا۔ اے اللہ گل کی ہے، کیوں بچانا ہی میرے اسماعیل نو تیز چھریاں تھلیو؟ فرمایا اور میں اپنے اسماعیل نو اس واسطے بچانا ہے کہ دی نسل وچوں میں آونا دا لال پیدا کرنا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تیرا امتحان جڑا پورا ہو گیا، تو کامیاب ہو گیا، تو تے کوئی کسر نہیں رہن دیتی، میں رب نے اگے چلن نہیں دیتی، تیرے والوں تے پتر والوں کوئی کمی نہیں رہ گئی، تو ساتھ سچا کر کے وخا دیتا ہے۔ آمنہ دلال پہ کرے اس نو جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خواب 6 ہجری جڑا آیا ہے، وہ سپارہ 26واں قدا ہے، ذرا او بھی نوٹ فرما لو۔ اللہ فرماندے نے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا
تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ سبحان اللہ، سبحان اللہ سارے مجمع دے کلیجے اج ٹھار دے، آمین۔ اللہ سارے دے سینے قرآن دے نور نہ منور فرما دے۔ آج تو ٹھنڈے کو جاب دیو، گرمی پیدا کرو میرے برادر، اس طرح ہو جائے جل تھل ہو جائے اور قرآن سن کے تسی اس طرح لہلہا جاؤ، کھل کھلا جاؤ۔ اور میرے برادر ویکھ لا میرا رب فرماندا ہے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق۔ اے میرے محبوبہ جڑا تینوں خواب آیا ہے کہ تو مکے داخل ہویا ہے، مسجد حرام تے داخل ہویا ہے، ایک ویلا آ کے رہے گا، ضرور ضرور میں تیرے خواب نو سچا کر کے وخا دیواں گا۔ سبحان اللہ، سبحان میرے نبی یہ سال تے نہیں جا سکے، اور ویکھ لے خواب آیا ہے تے 1400 صحابہ تیار کیتے نے، کنے سو اچھی بولو، 1400 پروانے شمع رسالت دے تیار ہوئے نے، نکلے ذوالحلیفہ تے جا کے حرام بننے نے، ارادہ بیت اللہ دیاں زیارتاں دا کر لیا۔ ایک قافلہ قدوسیاں دا 1400 نفوس تے مشتمل جا رہا ہے، منزل بمنزل سفر طے کرتا جا رہا ہے تے اگے حدیبیہ دا میدان آ جاندا ہے تے جدوں اس میدان سے میرے آقا علیہ السلام دی سواری پہنچ دی ہے تے میرے پیر و مرشد علیہ السلام دی سواری اپنے آپ بہ جاندی ہے۔ صحابہ نے سمجھیا اٹھنی نبی دی تھک گئی ہے یا اڑ گئی ہے، انہاں نے چھڑیاں ماریاں، انہوں ٹھڈے ٹھڈے مارے لیکن نہیں اٹھ دی۔ میرے پیر و مرشد علیہ السلام فرماندے نے اور میرے پروانے میری سواری تھکی بھی نہیں اڑی بھی نہیں، قد حبس بسل فیل، میری ڈاچی آپ نہیں بیٹھی، عرشاں والے نے بین دا حکم دے دیتا۔ نعرہ تکبیر، میں دسے رہا ہاں اتھے ٹھہر گئے، اتر گئے 1400 دے 1400 اتھے ٹھہر گئے تے ادھروں اطلاعاں ملیاں نے کہ تانوں نہ مکے چ داخل نہیں ہون دینا۔ انہاں میٹنگ کیتی ہے مکے والیاں نے تے کافراں فیصلہ کیتا کہ ساڈے جیوندیاں جیوندیاں محمد مکے چ نہیں آ سکدا، اسی تے مر جاواں گے جے او داخل ہو جائے۔ انہاں تے تہاڈا رستہ روک دیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اوتھے صحابہ نو اترن دا حکم دے دیتا تے ساریاں نو اکٹھیاں کیتا، مشورہ کیتا، میٹنگ کیتی کہ انہاں پاگلاں نو کہنا چاہیدا ہے اسی لڑن واسطے نہیں آئے، جنگ دا کوئی ارادہ تے پروگرام نہیں، جے جنگ دا ارادہ ہوندا تے مسلح ہو کے اوندے، آلات حرب نہ لیس ہو کے اوندے، اسی تے حرام بن کے آئے ہاں، ساڈا رستہ روکو نہ، ساڈا رستہ جڑا چھڑ دیو، واگزار کر دیو۔ اے کنوں بھیجیا جائے، کنوں اس کام واسطے منتخب کیتا جائے، اونوں کرو، عمر نو بھیجو، فلاں نو بھیجو، میں صدقے جاواں عثمان تیری شان تو، اے جامع القرآن تیری عظمت تو، اے میرے نبی دے دماد عثمان میں تیری شرافت عظمت صداقت تو صدقے جاواں کہ تیرے نام دے نال قرآن نکلے ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنا سفیر بنا کے اپنے والوں مکے والیاں والے بھیجیا ہے۔ اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ لڑ ہٹار والیا
قصور یا سن لے اگر میرے عثمان دے ایمان تے اعتماد نبی نو نہ ہوندا اگر میرے عثمان دی امانت تے اعتماد نبی نو نہ ہوندا اگر میرے عثمان دی دیانت تے نبی نو اعتماد کامل نہ ہوندا تے میرے برادر کدی بھی میرے آقا حضرت عثمان نو سفیر بنا کے نہ بھیج دے پتہ لگا پورا اعتماد ہے تیقن تام ہے اعتماد کامل ہے تادیتی اپنا سفیر بنا کے بھیج دیتا ہے اور دوسری گل ہے سفیر تے پچھوں بنایا نبی نے دماد پہلوں بنایا سبحان اللہ سبحان نبی نے دماد بولو تسی آئے ہو نا اپنی بچی دا رشتہ کرنا ہوندا ہے کوئی ٹھینگ موڑ جاندا ہے کوئی راجووال جاندا ہے کوئی کھڈیاں جاندا ہے کوئی قصور جاندا ہے کوئی اوکاڑے جاندا ہے کوئی گجراں والے جاندا ہے کئی شہر کئی پنڈ پھرنے آ کئی گھر وینے آ لڑکا چنگا مل جائے کی آنے لڑکا یہ آواز ٹھیک کرو لڑکا ٹھیک مل جائے کردار اچھا ہوئے شرافت ہوئے دیانت ہوئے ایمان ہوئے نمازی ہوئے فلانا ہوئے خوبصورت ہوئے اور تو اپنی کہانی کو جی لڑکی دا پڑھ بچی دا رشتہ کرنا ہوئے تے اینیاں چیزاں تلاش کرنا میں تیرے کو رب دا واسطہ دے کے جواب لینا چاہنا کہ آمنہ دے لال نے رقیہ ام کلثوم دا رشتہ کرنا ہوئے تے نبی نے منڈا چنگا نہ ویکھیا اور دماد صحیح نہ ویکھیا میرا عثمان جڑا وہ صحیح ہوتا انتخاب نہ کیتا اے دا مطلب بھی ہویا کہ نبی نو تیرے جنہ بھی چج نہیں سی استغفر اللہ آنکھوں معاذ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی رقیہ دا رشتہ کرنا ہے تے ویکھ کے کیتا ہے پرکھ کے کیتا ہے ٹنکا کے کیتا ہے کھڑکا کے کیتا ہے سبحان اللہ سبحان تے نالے میرا تے عقیدہ نہیں تیرا عقیدہ تے وے کہ نبی عالم الغیب ہوندا ہے نبی نو پتہ ہی نہیں سی کہ ایمان والا ہے کہ نہیں انہیں پچھو آ ہو جانا پتہ لگا سب جھوٹ اچھی بولو سب سچا مسئلہ کے تے الحدیث دا سچا مسئلہ کے گئے نے مکے سفیر بن کے تے اونا مکے والیاں اپنا سفیر حضرت عروہ نو بنا کے بھیجیا اجے مسلمان نہیں ہوئے اے عروہ تو ہی جا تے جا کے حالات دا جائزہ لے کے آ کس حال وچ محمد تے او دے صحابہ نے اے میرے وال تک لو پروانے ہو اے اندہ ہو دے بیا دے میدان وچ تے کی ویندا میرے آقا علیہ السلام جلوہ فروز نے تے ارد گرد 1400 شمع رسالت دے پروانے جمگٹا بناتے بیٹھے نے آن کے حالات دا جائزہ لیندا تک دا ویندا اب سب کی ویندا کہ جے آقا علیہ السلام تھک دینے تے صحابہ تھک دی چھٹ زمین تے ڈگن نہیں دیندے اللہ تے جے میرے آقا علیہ السلام وضو کرتے نے صحابہ وضو دے پانی دی چھٹ قطرہ زمین تے پہن نہیں دیندے بخاری شریف اندر موجود ہے کی تک دا ویندا کہ جدو آقا علیہ السلام تکلم فرماندے نے گفتگو کرتے نے سناٹا تاری ہو جاندا ہے ہود عالم تاری ہو جاندا ہے اے حالات دا جائزہ لیندا تے واپس مکے جاندا اگے چوتری پتہ لے کے آیا ہے کی پتہ لے کے آیا تے بخاری شریف دے الفاظ دا ترجمہ مولانا فرماندے نے کہے عروہ سگوی قریشانو جا کے کہے عروہ سگوی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا کہے عروہ سگوی قریشانو جا کے میں شاہد شاہی درباراں ڈٹھا پر زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یاراں ڈٹھا شان صحابہ میں زمانے چ ایسی بڑے درباراں چ گیا وا بڑے
حکمران تک ویکھے نے زمانے چ ایسی مثال ہی نہیں ملتی جویں میں محمد دے یاراں نوں ڈٹھا کی ویکھ کے آیا گل سننے والی جے نوٹ کرنے والی جے ریکارڈ کرنے والی جے کی تک ویکھ کے اندر وضو قطرے گردے او پج پج کے پکڑن سبحان اللہ سبحان اللہ اللہ تانوں یہ جا پیار نصیب فرمائے وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں نوں ڈٹھا سبحان اللہ سبحان گرے تھوک دی ایک چھٹ نازمی اتے گرے تھوک دی ایک چھٹ نازمی اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا میرے برادر جا کے اور رپورٹاں دیندا ادھر میرے پیارے عثمان مکے پہنچے ہوئے نے وہ آندے نے آ عثمان جم جم آ بیت اللہ دا طواف کر رج رج زمزم دا پانی پی صفا مروہ دیاں پھیریاں کٹ لے اے میں تے نہیں کرنا اے کیوں نہیں کرنا اے کیویں ہو سکدا ہے کہ عثمان دا آقا تے پیچھے روک دیتا جائے اور عثمان اپنے نبی دے بغیر بیت اللہ دا طواف کرنے واسطے بھی تیار نہیں اللہ اللہ سبحان میرے برادر کچھ دیر گزری افواہ پہنچا دیتی گئی ایک غلط خبر اتھے پھیلا دیتی گئی کہ تواڈے عثمان مکے والیاں شہید کر دیتا میرے نبی نو دکھ پہنچیا ایک درخت تھلے بہ گئے سارے پروانیاں نو اکٹھیاں کیتا اکٹھیاں کر کے تے فرماندے نے او ساڈا سفیر اوتھے قتل کر دیتا گیا میرا پیارا عثمان اوتھے شہید کر دیتا گیا اسا اس وقت تک مڑنا ہی نہیں واپس جانا ہی نہیں جب تک عثمان دا اسی بدلہ نہ لے لواں گے میرے ہاتھ بیعت کرو ایک ہاتھ آیا دو آئے تین آئے چار آئے پانچ آئے صدیق دا آیا فاروق دا آیا علی دا آیا طلحہ دا آیا زبیر دا آیا سعد دا آیا سعید دا آیا 1400 نے بیعت کی تھی بیعت کا دے واسطے لئی جا رہی ہے اور آج میرا نبی عثمان تو اپنا ابو بکر بھی قربان کرن تیار ہو گیا ہے میرا نبی عثمان تو اپنا فاروق قربان کرن واسطے بھی تیار ہو گیا ہے اور میرے عثمان تو علی بھی قربان ہونے واسطے تیار ہو گیا اللہ پتہ ہے لگا کہ علی مرتضی بیعت کر رہے نے عثمان دا بدلہ لین دے بغیر واپس نہیں جانا پتہ ہے لگا کہ علی مرتضی تے پیارے عثمان دا آپس میں کوئی جھگڑا ہی نہیں بالکل آفت جی کوئی جھگڑا ہاں اچھی بولو تسی تے پان آئے ہو رہے یزدانی اج مٹان آیا حضرت عثمان تے علی المرتضی دا آپس میں کوئی لڑائی تے جھگڑا اور سن لے تو پائیاں نے اج تو پائیاں نے پنگاں دے سوٹے لا کے چرساں دے سوٹے چڑھ کے لڑائیاں تو پا دتیاں نے علی نے تے مٹائیاں نے عثمان نے تے ختم کیتیاں نے اللہ میرے برادر سارے بیعت کی تھی 1400 دے 1400 کی تھی عرشاں والا خوش ہو گیا آخو سبحان اللہ میرے والنا تک ہاں تے قرآن ورتے وے ایدیاں زیارتاں کر لے رب خوش ہو گیا عرشاں تو اے میرے جبریل جا میرا نبی بیٹھائی ایک درخت تھلے تے 1400 ہاتھوں دے ہاتھ اتے نے تے تھلے نبی دات میرے والے اے نبی دات اور صحابہ دے ہاتھ تے فرمایا اور نبی دیو یارو تھلے نبی دا ہاتھ اتے تواڈے ہاتھ تے تواڈے ہاتھاں تے میں خدا دا ہاتھ سبحان اللہ سبحان اللہ
اور تسی مینوں دسو نا پڑھے لکھے آئے ہو اہل خرد آئے ہو اہل سمجھ آئے ہو اہل انصاف دی دنیا ہے اور جیڑے ہاتھ صحابہ دے نبی دے تے خدا دے مصطفیٰ دے تے خدا دے ہتھاں دے درمیان آ جان دسو وہ ہاتھ دوزخ وچ جا سکدے نے بولو بولو تے صحیح جیڑے ہاتھ خدا دے مصطفیٰ دے ہتھاں دے درمیان آ جان او جہنم تے جا سکدے نے مولا دے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن سبحان اللہ سبحان ید اللہ فوق ایدی ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سوارے اوپر اونا دے ہاتھ ساڈا او سارے سانو پیارے تے روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانوں صدیق بھی لیٹے ہے فاروق لیٹے ہے روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانوں کفر و رین اونا دے دشمن او غیر نصیبت سبحان اللہ میرے برادر میں دس رہا وا میرا رب راضی ہوندا خوش ہوندا اے جبریل جا جا جانا جلدی جا کے میرا پیغام پہنچا دے اللہ جی کی پہنچا دیا فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سبحان اللہ سبحان اللہ اللہ راضی ہو گیا اچھی بولو اللہ تسی تے ناراض ہی جاب دے اور بولو رب ہونا تے میرا رب ہونا 1400 تے راضی ہو گیا تے 10 ہاں یہ دانی پوچھدا رب دا واسطہ پا کے جدے تے رب راضی ہو جائے اور سارا جگ بھی ناراض رہے ہوتا تے وال بھی ونگا نہیں کر سکتا جدے تے رب راضی ہے سارا جگ ناراض ہوئے ہوئے پٹے کٹے چھریاں مارے زنجیر سری کرے جدے تے رب راضی ہے منو رب ذوالجلال دی قسم ہے جدے تے خدا راضی ہو جائے ساری دنیا وین پہ پائے وہ تا والی ونگا نہیں کر سکتا نعرہ تکبیر آویخلا وزیر عرشات ہندو وزیر عرشات ہندو وزیر فرشات ہندو اور دوئیں نال ہی رہندے تو پاویں پٹ تے پاویں رو سبحان اللہ سبحان وزیر عرشات ہندو جبریل تے میکائیل وزیر فرشات ہندو صدیق تے میرا فاروق اور وزیر عرشات ہندو وزیر فرشات ہندو اور تو میں نال ہی رہندے تو پاویں پٹ تے پاویں رو جدائی آمنہ دا چن پل بر بھی ہونا تو سہندا نہیں صحابہ دے سوا یارو سمجھ اسلام آندا نہیں سبحان اللہ سبحان اللہ جو اونا تے ہے شک کردا محمد نو پاندا نہیں میرے برادر میں دس رہا وا ویکھ لے عظمتاں دا اے سورج چڑھ گیا ہی تیرے تھکیاں گرد و غبار پیا کوئی بھی فرق نہیں پینا جڑا چن تے تھکے گا اودی بوتھی تے ڈگے گا جڑا چن تے تھکے گا اودی بوتھی تے
1400 تے رب راضی لقد رضی اللہ عن المؤمنین پہلو آخیا میں راضی ہو گیا گل سمجھن والی سوچن والی سنن والی جے نوٹ کرن والی جے دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے لکھن والی جے عن المؤمنین قیامت تک واسطے یزدانی میں 1400 دے متعلق اپنے قرآن میں لفظ مومنین نازل کر دیتا ہے تاکہ قیامت تک دے ان والے پڑھتے رہن تے منتے رہن جڑے میدان حدیبیہ 1400 آئے نے ان المومنین انہاں جو کوئی بھی ایمان تو باہر نہیں اللہ سارے ایمان والے گج کے بولو سارے ایمان والا میرا بھی عقیدہ ہے کہ جی میں سارے کعبے جو کعبۃ اللہ افضل ہے سارے چشمے جو زمزم دا چشمہ افضل ہے سارے پہاڑا جو کوہ دور افضل ہے جی میں سارے مہینے جو رمضان افضل ہے جی میں ساری کتاباں جو قرآن افضل ہے جی میں ساری راتاں جو لیلۃ القدر افضل ہے وہ میں سارے نبیاں جو امراں دا لال افضل ہے ساری امت جو مصطفیٰ دی امت افضل ہے ساری امت وچوں نبی دے صحابہ افضل نے جنہاں دی تعداد 1.5 لاکھ دے قریب ہے سارے صحابہ دے وچوں 1400 صحابہ افضل نے جنہ مقام حدیبیہ تے نبی دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے انہاں 1400 صحابہ چوں 313 بدری افضل نے انہاں 313 جو عشرہ مبشرہ افضل نے انہاں 10 جو نبی دے 4 خلیفے افضل نے اور کعبہ دے رب دی قسم ہے انہاں تو میرا صدیق افضل شان صحابہ لقد رضی اللہ عن المؤمنین انہاں 1400 چ پہلا نمبر میرے صدیق دا سبحان اور مومن سارے بولو او میرا صدیق مومن اچ امت مومن اچ پہلے نمبر تے وے تے نبی تو دوجے نمبر تے وے سبحان اللہ سبحان سبحان قرآن نے تے نبی دے نال جدوں توڑیا تے دوجا نمبر رکھیا سبحان اللہ تے سارے مومناں چ میرے صدیق دا پہلا نمبر سبحان اللہ سبحان آکھو ہاں پہلا دمادم مستقلندر علی دا بھنگی دا چرسی دا ملنگ ترنگ دا نعرہ ہے پہلا نمبر تے یزدانی کلام ربانی ہاتھ چ پھڑ کے اے ڈنکے دی چوٹ کرے گا دمادم مستقلندر صدیق دا پہلا دمادم مستقلندر فاروق دا دوجا دمادم مستقلندر عثمان دا تیجا اور دمادم مستقلندر علی دا چوتھا نمبر سبحان میرے برادر قرآن نے تے ہتھائی کر دیتی نے ویکھ لیا قرآن نے تے عظمتاں دے پھریرے لہرا دیتے نے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا سبحان اللہ سبحان اللہ الا تنصروا فقد نصرہ اللہ اور مکے والو جے تسی دے امدادی نہیں بندے رب اپنے دیاں مدداں کروا لوے گا رب اپنے دے مددگار معاون بنا لوے گا الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین ہائے صدیق میں صدقے اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اب جی ثانی اثنین دوسرا دعا دا اب بولو دوسرا
دوسرا دعاں دا کی مطلب پہلا نمبر اسلام تے مصطفیٰ دا ہے، دوسرا میرے صدیق دا ہے، وہ ہجرت وچ پہلا نمبر مصطفیٰ دا ہے، دوسرا میرے صدیق دا ہے، غار وچ ایک نمبر مصطفیٰ دا ہے، دوسرا میرے دان شہید میڈیا سروس